کہہ دن نا کہ بھی حضور علیہ السلام نماز جنازہ تو بعد دعا منگی بس واسطے نہیں منگتے جو سرکار نہیں منگی. میں کہ تے خالی ضد علی گل ہے بے جڑے سرکار کم کیتے ہیں تساں کریں دے ضد علی گل ہے بس من پلیت تے حجتاں ڈھیر یہ کیونکہ سرکار نہیں منگی واسطے نہیں منگدے. قربان تھیواں سرکار نے بے جے آپ جو سنتاں ہیں پوری سرکار دی سیرت گواہ ہے تو سنت عمل کریں دے کھڑے کوئی نہ تو تینوں تے اعتراض کیوں ہے ایک کم دو اعتراض میاں کماں دے بارے کریں پوچھے بھی سرکاری کیتا ہے تے ایسا کروں سرکاری کیتا ہے ایسا تا کروں میاں کماں دے بارے نہیں جتنا کو اللہ دی رحمت دی خیرات گنن دا ٹائم آوے اتھیں کنجوسی کر دیو سمجھ آئیے کوئی نہیں میاں کماں تے کوئی یاد کوئی نہیں سنت تے بدعت دی بحث نہیں یاد آندی کدی ای کم دے اوتے یا جتھا تعظیم مصطفیٰ ہوے یا وت حصول رحمت خدا ہوے اتھا کنجوسی کر سن تعظیم مصطفیٰ ای واسطے نصیب نہیں تھی جو ایمان کوئی نہیں حصول رحمت خدا دے موقع دے ای واسطے کنجوس تھے کھڑن کیونکہ ارمان لگا کھڑے نے بھی متاں دعا مگیج پوے تے اے بندہ جنت لگ گئی ونجے سمجھ رہی ہے کوئی نہ بخشی جی پوے جنت لگا ونجے تو پرو تو ساری تو دوزخ والے فرشتے نال کمیشن مکی ہوئی بھی اتنی سواریاں ڈیسوں تے پٹھا لایا ہوئے سے اندھے نال پر سواری ہک سواری تے پر ہیڈ اتنی کمیشن دیونی ہے جو انہوں سواری گھٹ گئی تھا کمیشن گھٹ ویسی ہوئے جو کمیشن گھنی ہے جنت والے فرشتے کول گھن انتے مر کوشش کر بندیاں کو جنت تو نہیں بن دی تو پریشان تھی آکھنے بے دعا نہیں منگنی ہن میرے محبوب علیہ الصلوۃ والسلام کہ نہیں منگی سرکار نے منگی اپنے غلاماں دے جنازے تے منگن دعاواں صحابہ نے منگن فتح القدیر اٹھا حدیث اور فقہ جا کتاباں اٹھا ایک نہیں کئی حوالے موجود ہیں تے اگر سدھی جی گل پوچھ دیں جیندے جنازے تے سرکار آپ آئے کھڑے ہائے ہائے سرکار آپ آ گئے والوں دی نماز جنازہ دی امامت فرمائی نے او دنیا تو بیٹھا پائے دفن پی اٹھی دے سرکار قبر تے کھڑے سبحان اللہ سبحان اللہ ای دے کون علاوہ بھئی حاجت کیڑی رہ گئی ہے ضرورت بھئی کیڑی رہ گئی ہے کہ انج دعا منگی جے سرکار دا آمنا تھو سرکار دا آمنا تھوڑا ہے کملی والے دا قدم ٹکاونا تھوڑا ہے بھئی حاجت کیڑی رہ گئی ہے الگ دعاواں منگن دی وہ نصیبہ والے جنہاں دے جنازے سرکار پڑھائے جنہاں دے جنازے تے میرے آقا آ گئے انہاں دا مقدر جاگ پے تو جلے سرکار نے لاشاں اکٹھیاں کروائیں نا شہداء دیاں بھی نماز جنازہ پڑھوں او شہید دی لاش کوئی نہیں صحابہ کی تھی آقا حنزلہ دی لاش کوئی نہیں حضرت حنزلہ دی لاش کوئی نہیں میرے سرکار دی اکھی دی وچ ہنجوں آ گئے سرکار نے فرمایا میں آپ ڈٹھے کو میدان دے وچ لڑدا سبحان اللہ سبحان اللہ میں آپ کو ڈٹھے ان دی او کیفیت بھی ڈٹھی ہے کہ جڑے ویلے تلوار چا کے تے دشمن کو حق لیندا ہے نا تے میدان دو ویندا ہے تو میرے چہرے دے میں ول ول کے دیتا ہے سبحان اللہ ول ول کے سرکار دے چہرے دے دے تے والا گھا میدان وچ ویندے جو مت آخری ساہی ہوے سبحان اللہ مت آخری ساہی ہوے مت ہن ونجاں تے شہید تھی ونجاں تے رج رج کے دیکھ سبحان اللہ رج رج کے دیکھ تے گھننا میرے شیخ کامل بادشاہ ولایت حضور قبلہ سید غلام معین الدین لالا جی رحمت اللہ علیہ ای مقام تے تڑپن تے فرمائنے جی میں حسرت ہے کہ پھر دیکھوں اسے جی میں حسرت ہے کہ پھر دیکھوں اسے دل پہ ہے جس کی حکومت آج کل دل میں حسرت ہے کہ پھر دیکھوں اسے